بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نال شروع جڑا حد و مہربان بہت رحم والا ہے۔ اذا السماء انفطرت جدو آسمان پاٹ جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انتثرت تے جدو تارے چڑھ جان گے، وَإِذَا الْبِحَارُ فُجِّرت تے جدو سمندر پار دتے جان گے، وَإِذَا الْقُبُورُ بُعْثِرت تے جدو قبراں پٹ دتیا جان گیاں، عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ پھر ہر چیز جان لے گا جو نے اگے کلیا تے جو پیچھے چھڈیا۔ یا ایہا الانسان ما غرک بربک الکریم، او بندیا تینوں کی شے نے اپنے کریم رب بارے دھوکھے وچ پایا ہے، الذی خلقک فسواک فعدلک، او جنہیں تینوں بنایا پھر تینوں ٹھیک کیتا پھر تینوں برابر کیتا، فی ای صورت ما شاء رکبک، اونے جس صورت وچ آیا تینوں جوڑیا، کلا بل تکذبون بالدین، ہرگز نہیں سگو تسی لوگ بدلے تو انکار دیو، وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ، حالاں بے شک تاڑے تے لازمن راکھے یعنی فرشتے مقرر نے، کِرَامًا کاتبین، جڑے عزتاں والے لکھیارے نے، یعلمون ما تفعلون، وہ جان دے نے جو تسی کر دیو، ان الابرار لفی نعیم، بے شک نیکوکار ضرور نعمتاں یعنی جنت وچ ہون گے، وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ، تے بے شک مندکار ضرور پڑکتی دوزخ وچ ہون گے، يَصْلَوْنَهَا يَوْمَ الدِّينِ، وہ حساب والے دہاڑے او دے وچ چلسن گے، وَمَا هُمْ عَنْهَا بِغَائِبِينَ، تے او دے یعنی جہنم وچوں کدی لکن والے نہیں ہون گے، وَمَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ، تے تینوں کی خبر ہوئے پئی حساب دا دہاڑا کی ہے، ثُمَّ مَا أَدْرَاكَ مَا يَوْمُ الدِّينِ، مڑ تو کی جانے پہ حساب دا دہاڑا کی ہے، يَوْمَ لَا تَمْلِكُ نَفْسٌ لِنَفْسٍ شَيْئًا وَالْأَمْرُ يَوْمَئِذٍ لِلَّهِ، اس دہاڑے کوئی جان کسے جان لئی کسے شے دا اختیار نہیں رکھے گی، تو حکم اس دہاڑے صرف اللہ دا ہوئے گا۔